بسم اللہ الرحمن الرحیم۔ تنویر کاظم جعفری دی طرفوں پنجابی وسیب نوں السلام علیکم تے جی آیاں نوں۔ اسیں تہاڈے اپنے چینل مسعود صفدر تے اج تہاڈے واسطے اک مزاحیہ جیہی غزل لے کے آئے آں۔ ایہدے وچ تہانوں کجھ معاشرتی رنگ وی نظر آن گے، کجھ طنز، کجھ مزاح تے کجھ جیہڑا ایہدے اندر تہانوں لیسن we نظر آن گے۔ تے چلو چلدے آں جی غزل دی طرف۔ تے غزل جیہڑی ہے جی، ایہہ بڑی فرمائش تے لکھی گئی ہے تے امید کردے آں کہ تہانوں پسند آئے گی۔ غزل دا مطلع ہے جی کہ اوہنے اپنے گفٹ لکائے کھرلی وچ۔ واہ واہ۔ اوہنے اپنے گفٹ لکائے کھرلی وچ، دنیا کنے چن چڑھائے کھرلی وچ۔ دنیا کنے چن چڑھائے کھرلی وچ۔ تے اوہنے اپنی شوخ جوانی رولی اے۔ اوہنے اپنی شوخ جوانی رولی اے، اپنے کنے خواب گوائے کھرلی وچ۔ اپنے کنے خواب گوائے کھرلی وچ۔ تے پہلاں لوکی پارک دے وچ بہندے سن۔ پہلاں لوکی پارک دے وچ بہندے سن، ہن تے ہوئے نیں من سرائے کھرلی وچ۔ ہن تے ہوئے نیں من سرائے کھرلی وچ۔ تے شعر دیکھیا جے جی کہ اوہدی چنی ویکھی میں تے لگیا اے۔ اوہدی چنی ویکھی میں تے لگیا اے، اوہنے کسے دے بخت جگائے کھرلی وچ۔ اوہنے کسے دے بخت جگائے کھرلی وچ۔ تے اوہدے گھر چوں تن تن لاشاں اٹھیاں نیں۔ اوہدے گھر چوں تن تن لاشاں اٹھیاں نیں، جیہنے اپنے یار سوائے کھرلی وچ، جیہنے اپنے یار سوائے کھرلی وچ۔ تے حاصل کلام شعر ہے جی کہ راتیں رانجھا بیلے دے وچ ستا سی۔ راتیں رانجھا بیلے دے وچ ستا سی، اٹھدیاں ہیر دے درشن پائے کھرلی وچ۔ اٹھدیاں ہیر دے درشن پائے کھرلی وچ۔ تے اوہدے ناویں دل تنویر میں کیتا اے۔ اوہدے ناویں دل تنویر میں کیتا اے، پیار دے ویکھو فرض نبھائے کھرلی وچ۔ پیار دے ویکھو فرض نبھائے۔ بہت شکریہ۔